الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل إنما أعظكم بواحدة أن تقوموا لله مثنى وفرادا ثم تتفكروا ما بصاحبكم من جنة إن هو إلا نذير لكم بين يدي عذاب شديد. مختصر حمد و ثناء اور درود و سلام کے بعد نہایت واجب الاحترام بزرگ و دوست و عزیز بھائیوں اور میری آواز نو سنن والی معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں، بڑی سعادت دے لمحات جو اسی اللہ دے کار مسجد دے اندر گزار رہے ہیں، دعا کرو اللہ تعالیٰ ساڈا صدقہ اس مقام تے گزریا ایک ایک لمحہ اللہ ساڈی زندگی دا قیمتی ترین سرمایہ بنا دے. میرے تو قبل تسی احباب حضرت مولانا حافظ عدیل احمد گرجاکھی حافظہ اللہ تعالیٰ آف گجرانوالا انہا خطاب سماعت فرما رہے سو. محبوب کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت کردار کتنے خوبصورت پیرائے دے اندر توڑے سامنے بیان فرما رہے سن. دعا کرو اللہ تعالیٰ سن سبنو او سیرت اور او اسوہ اپنان دی توفیق عطا فرمائے. اور انہوں تو قبل بلکہ انہوں تو بعد مختصر توڑے سامنے پیغام بلکہ اپنا وقت قربان کرن دا اعلان حضرت مولانا محمد مشتاق چیمہ صاحب امیر مرکزی جمعیت اہل حدیث عالمی پنجاب بڑے پندہ وسعت ظرفی دا مظاہرہ کر دیں. انہوں نے وقت دیتا ہے وگرنہ ساڑھے تو سینئر عالم نے خطیب نے بڑے نے انہوں دیاں باتاں اسی بھی سنیے تے ساڑھے واسطے ہو مفید اور بہت ساریاں باتاں نویاں ہونگی، لیکن انہوں نے اپنے بڑے پن کا مظاہرہ کیتا ہے. اللہ تعالیٰ اتنا طویل سفر کر کے اللہ دے دین دی خاطر جڑا ساڈا تہاڈا رشتہ جڑے ہے اس رشتے نو نبھان واسطے اس بستی اس مقام دے اندر آنا اللہ قبول فرمائے. اور پہلے جدوں آئے آغاز دے اندر مولانا حبیب الرحمن محمدی حافظہ اللہ تعالیٰ نوجوان خطیب نے آندے ہی 4-5 منٹاں جے ساڈی بھی تھکاوٹ لا دیتی اور ماشاءاللہ بڑے خوبصورت انداز دے اندر اپنی حاضری لگوائیے. اللہ کرے زور بیان اور زیادہ، اللہ مزید حسن صوت بھی عطا کرے، حسن بیان بھی اللہ عطا کرے. اور قائد محترم حافظ ذاکر الرحمن صدیقی صاحب ناظم اعلیٰ مرکزی جمعیت اہل حدیث عالمی پاکستان تشریف فرمان. انہوں نے بھی انشاءاللہ قیمتی واعظ خصوصی خطاب ہوئے گا. بڑے تھوڑے وقت دے اندر چند باتاں میں تھوڑے گوش گزار کرنا چاہنا، بڑی توجہ دے نال سماعت فرماؤ. اللہ تعالیٰ نے بے شمار احسانات فرمائے اور انہوں نے وچوں ایک احسان ہے کہ اس خالق نے سانوں 2 جاناں دے وچوں پیدا فرمایا. ایک ہے ماں اور دوسرا ہے باپ، 2 جاناں. اگر ساڑی ولادت اور تخلیق دے اس مرحلے دے اندر کوئی تیسرا شامل ہو جاندہ تو اسی ڈکن جوگے نہیں سر. ڈکن جوگے کی ہے ہی کچھ نہیں سر. لم یکن شیئا مذکورا، ککھ بھی نہیں سر.
وہی ایک دور سی نا کہ حل اتا علی الانسان حین من الدہر، ایک زمانہ سی لم یکن شیئا مذکورا، جدوں ککھ بھی نہیں سکتا، کوئی اختیار اور زور نہیں سی، لیکن اگر ساری ولادت دے اندر کوئی تیجا نہیں ڈلیا تو اے ساڈے رب دا ساڈے اتے فضل ہے۔ کئی پیدا ہونے والے بچے ایسے بھی پیدا ہوئے جنہوں نے ولادت تو بعد کسی جنگل بیابان دے اندر سٹ دیتا گیا۔ آئے روز اخبارات دے اندر ایسے واقعات پتہ نہیں کدی سنے ہون کے نہیں، بچے نو لاوارس کر کے سٹ دیتا گیا، کدی کسی جنگل بیابان بازار کسی روڑی دے ٹیر تے کسی نالے چے نہر چ نومولود نو سٹ دیتا گیا۔ اور اگر ایسے بچے نو کوئی اٹھا بھی لوے نا، جویں ایدی ویلفیئر نے ایک یونٹ بنایا ہے لاوارس بچیاں دی پرورش کا، وہ اٹھا لین، وہ دی پرورش کرن، وہ دی تعلیم تربیت دا اہتمام کرن، پھر وہ جوان ہو جائے، پھر شناختی کارڈ بنن دا مرحلہ آئے، وہ نادرہ دے کول چلا جائے تے نادرہ والے پوچھن گے نام کی ہے، وہ اپنا نام دسے گا جو بھی وہ نام رکھیا گیا۔ جدوں پوچھن گے نا تیرے باپ دا کی نام ہے تو ایدہ سر شرم نہ چک جائے گا کہ میں کی دساں میرا باپ کون ہے، آخر کیا وجہ سی کہ میرے باپ نے مینوں اپنی نسبت اور میرے نال اپنے نام دی ولدیت لگانا گوارا نہ کی تھی، میری ماں دا کردار مشکوک سی یا میرے باپ دے حالات ایسے نہیں سن کہ انہوں نے مینوں قبول کرن تو انکار کر دیتے ہیں۔ سانو کوئی نام پوچھے نا اسی اپنا نام بڑی خوشی نال دسنے ہیں، تے جدوں کوئی باپ دا نام پوچھدا ہے تے پھر بڑے فخر نال دسنے ہیں۔ اتنا یقین ہے، اتنا اعتماد ہے، اینا پک کے کہ اے ہستی ہی میرا باپ ہے، کوئی کائنات دا دوسرا شخص میرا باپ ہونے دا دعوے دار نہیں ہے۔ میں گل غیرت دی کر رہے ہیں، اس واسطے ذرا اپنی غیرت نو بلند کر کے میرا پیغام سننا، کوئی دوسرا بندہ میرا باپ ہونے دا دعوے دار نہیں ہو سکتا۔ میں اتنا یقین ہے میری ماں حیاواں والی، شرما والی، غیرتاں والی اور خاندانی تے عزت والی، میری ماں میرے باپ دیاں امانتاں دی حفاظت کرنے والی، میرا باپ بھی خاندانی تے میری ماں بھی خاندانی، اور اس غیرتاں شرما حیاواں اور عزتاں اور پردیاں والے پاکیزہ نظام دے ذریعے میرے رب نے مینوں پیدا کیتا ہے۔ اگر کسی انسان نو شک بھی پہ جائے یا کوئی یہ دے متعلق خبر توڑا دے کہ فلاں دی ماں دا کردار مشکوک تے حلال زیادہ نہیں، اللہ دی قسم وہ بندہ معاشرے چ سر چک کے جین جوگا نہیں رہندا۔ اے ساڈے اتے اگر رب دا فضل ہے تے اے دا شکر ادا کرن دا بھی ساڈے اتے فرض ہے۔ ہن گل سنیو، جدوں پیدا ہویا نا مسلمان دے گھر دوواں دے ذریعے آن والا تے فٹافٹ باپ دوڑیا قاری صاحب نو، مولانا صاحب نو بلاؤ، یا چاچا گیا یا کوئی عزیز گیا، آؤ جناب اللہ نے بچہ عطا کیتا ہے، بچی عطا کیتی، آ کے ذرا اے دے کان وچ اذان مینوں دینی پے گی کہ آپ ہی بول پو ہن نویں سرے نہ اذان دینی پے جی، بیدار ماشاءاللہ آ گئے ہو نا دنیا وچ، آئے بیٹھے ہو، توجہ ہے ماشاءاللہ۔ تو آئے مولانا صاحب سجے کان وچ اذان اور کھبے کان وچ تکبیر، ڈاکٹر منیر صاحب نو بلاؤ، ڈاکٹر عماد الدین صاحب نو بلاؤ، مولانا حبیب الرحمان صاحب نو بلاؤ، آ کے جناب اذان دے دیو۔ آئی اذان دیتی سجے کان وچ بھی تے اوہی پیغام کھبے کان وچ بھی، گل اکو ہی ہے، دو دو وراں، ادھر بھی اشہد اللہ الہ الا اللہ، اشہد ان، ذرا تجدید ہو جائے نا نویں سرے، پھر گواہی اشہد اللہ الہ الا اللہ، اشہد ان محمد رسول اللہ۔ دو بری سجے کان وچ دو بری کھبے کان وچ آن والے نو آندی پیغام دے دتا گیا، سونیاں مبارک ہوئے پراؤنیاں تے پراؤنیے تینوں مبارک ہوئے، دنیا دے اندر آئے ہیں دوواں دے ذریعے، دنیا وچ آئی ہیں دوواں دے ذریعے، دو نے ہن اگاں دھیان رکھیں
اگامی دو ہی نے، اگامی دو ہی نے، اشہد اللہ الہ الا اللہ، اے دوواں دیا اگامی دوواں دا بن کے رہی، اشہد ان محمد رسول اللہ۔ ہن دھیان رکھی، جویں تیری جان وچ دو نے ایویں تیرے ایمان وچ بھی دو نے، جان وچ بھی دو تے بولو ایمان وچ بھی تے تیجا رلیا۔ ماشاءاللہ تسی بھی یہ مثال جاننا، میں کہا خرے ساڈے والی مثال دیندے نے، جنوبی پنجاب نو خرے نہ پتا ہوئے، بول کے دسو تیجا رلیا تے چگا گلیا۔ جدی جان وچ تیجا رلیا چگا او دا بھی گلیا، کہ جدے ایمان وچ اللہ تے رسول تو بعد کوئی تیجا رلیا چگا او دا بھی گلیا۔ جے اللہ نے جان دے معاملے چ عدل کیتا ہے، اساں ایمان دے معاملے وچ بھی عدل کرنا ہے، ظلم تو بچنا ہے۔ تے جدی جان وچ تیجا رل جائے نا، لوگوں نو حلال دا نہیں کہندے، اللہ کہندے نے اسی طرح جڑا ایمان وچ بھی تیجے نو رلا لوے میں رب کہنا پھر او بھی حلال دا۔ تے مثال بھی نبی نوح دے پتر دی دتی، اللہ تے رسول تو بعد ایمان وچ کسی تیسرے نو ملانا۔ مثال فرمایا یا نوح انہو لیس من اہلک، اے نبی نوح مینوں پتہ ہے خون تیرا ہے، نطفہ تیرا ہے، پتر تیرا ہے، پر چونکہ میں ایدی جان وچ عدل کیتا تیجا رلن نہیں دیتا، انہیں ایمان وچ ظلم کیتا ہے، اللہ تے رسول تو بعد خرے کنے کو وچ پا لے، لہذا میں رب کہنا ہن اے تیرا ہے ہی نہیں، اے تیرا ہے ہی نہیں۔ کی مانا اے حلال دا ہی نہیں۔ جدی جان وچ تیجا رلیا چگا سونے او دا بھی گلیا، تے جدی ایمان وچ تیجا رلیا جان میں بھی دو اور ایمان میں بھی دو۔ جان میں ایک الہ، ادھر توجہ میرے، ایک الہ ہے اور ایک جان میں ایک ماں ہے اور ایک باپ ہے، دو، اور ایمان میں بھی دو۔ ایمان میں ایک الہ ہے، ایک رہنما ہے، الہ کو پوجنا ہے، رہنما سے پوچھنا ہے۔ الہ کو پوجئے، رہنما سے پوچھئے، انہاں دونوں نو کافی سمجھ لیا، اللہ دی قسم ہے کسی تیجے دی لوڑ رہنی کوئی نہیں، دو ہی کافی، دوواں دیو، بولو دو ہی کافی، دوواں دیو۔ ہن گل دوواں دی کرن لگا تے گل مڈوں شروع کرن لگا، اللہ دا قرآن ہے، فرمایا یا ایھا الناس اتقوا ربکم، سبحان اللہ، یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منها زوجها وبث فیہا رجالا کثیرا ونساء واتقوا اللہ الذی تساءلون به والارحام ان اللہ کان علیکم رقیبا۔ فرمایا کائنات دے لوگوں اس رب تو ڈر دیاں رہنا جنہیں تانوں ایک جان تو پیدا کیتا ہے، ایک جان تو بعد وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، ایک جان دے وچوں پیدا کر کے پھر دے وچوں دی بیوی نو پیدا کیتا ہے، اے بن گیا جوڑا دو، دوواں دیو بن گئے دو۔ پھر ان دے وچوں بڑے مرد پیدا کیتے، انہاں دے وچوں بڑیاں عورتاں پیدا کیتیاں، پھر انہاں دے جوڑے بنائے، ایک جوڑے چوں مینوں پیدا کیتا ہے، ایک جوڑے دے وچوں تانوں پیدا کیتا ہے۔ میں قربان جاواں کڈا پاکیزہ نظام ہے، کتنا شرم حیاواں والا، کڈا غیرتاں تے پردیاں والا نظام۔ خالق کائنات نے مرد نو عورت نال جوڑے ہے، عورت نو مرد دے نال جوڑے ہے، انہاں دے اندر ایک رغبت رکھ دیتی، انہاں دے اندر ایک کشش رکھ دیتی، انہاں دے اندر ضرورت رکھ دیتی، انہاں دے اندر
اندر خواہش رکھ دیتی. حضرات کوئی گیا گزریا زمانے دا بدترین انسان بھی ہوئے, پلید بھی ہوئے, بدکار بھی ہوئے, نکاح تو بغیر بھی تعلق قائم کرے, پھر بھی مرد عورت نال جڑے گا, عورت مرد دے نال جڑے گی, پر جدوں انتہا ہو جائے بے غیرتی دی, انتہا ہو جائے بے ضمیری دی, پھر پاکستان دی قانون ساز اسمبلی کہندی ہے بندہ بندے نال شادی کرے, بی بی نال نکاح کر سکتی ہے. حضرات ایسے ہفتے دے اندر قانون بن گیا جے تواڈے پاکستان دے اندر مرد مرد دے نال, عورت عورت دے نال شادی کرن. ہن ذرا غور کریا جے کام تے پھر ہی کرنا چاہیے نا. زمبابوے دے حکمران نے ایسے جوڑیاں نو پھڑ کے گرفتار کر دیتا, بندے تے بیبیاں جلوس لے کے نکلے سانو حق دیتا جائے ٹرانسجینڈر. حضرات بل مرد مرد دے نال عورت عورت دے نال, یا جیڑا بندہ سمجھے کہ میں ہن بی بن گیا, پہلو نام ادا جناب شکیل ہے, بعد چو کہے نادرا نو مینوں لگدا میں شکیلا بن گئی ہاں, نام ادا ناصر ہے, جا کے بعد چو مدنی نہ لا دیا جے نال کتے, بعد چو نادرا نو کہے میں مینوں لگدا میں ناصرہ بن گئی ہاں. حضرات جناب جیڑا بندہ سمجھے میں بی بن گیا او بیبیاں دے اندر نام لکھوائے, جیڑا جڑی بی سمجھے مینوں لگدا میں بندہ بن گئی ہاں, حضرات تو بندیاں دے اندر نام لکھوائے. انہوں نے ایسے لوگاں نے جدوں جلوس کڈیا انہوں نے پھڑ کے نا بندے بندیاں نال بند کر دیتے, بیبیاں نال. انہیں کہا انہاں دی سزا ہونی دیر تک کہ جب تک بندیاں دے بندیاں چو بچے نہ جمن تے بیبیاں دے بیبیاں چو نہ جمن, یہ ہونی دیر تک اندر بند رہن گے. نتیجہ نکلے کیونکہ اسی اپنے ملک دی پاپولیشن آبادی نو اگے بڑھانا چاہنے ہیں. جے اے نظام فطرت ہے تے نتیجہ کٹ کے دسن, پر میں قربان جاواں رب دے پاکیزہ نظام تو حضرت انسان واسطے کیسا شرم حیاواں والا نظام رکھیا, جانوراں دی تمیز ختم کر دیتی. حضرات کوئی جانور اپنی ماں دے نال, اپنی بیٹی دے نال, اپنی بہن دے نال تعلق قائم کرے, او دی اندر تمیز نہیں, او جانور ہے, او کتا ہے, او خنزیر ہے, او جناب شیر چیتا بھیڑیا ہے, او جانور ہے, درندہ ہے, چرندہ ہے. حضرت انسان دی واری آئی, انسان نو پاکیزہ نظام دے ذریعے جوڑ دیتا ہے. جانوراں دے اندر بھی فطرت ہے, مذکر مؤنث والے جاندا ہے, نار کدے والے جاندا ہے, مادہ والے جاندا ہے. یہ جانوراں دے اندر بھی فطرت ہے. یہ جانوراں تو بھی بدترین ہو گئے جنہاں نے ایسا غلیظ بل پاس کیتا ہے, پر اللہ دی رحمت دے نال ایسا اعلان کیتا ہے. حضرات اتوار دے روز لاہور دے اندر انشاءاللہ عظیم الشان احتجاجی پروگرام رکھے ہے, اور ایوان بالا دے اوتے جناب ہن تے سوشل میڈیا آواز پہنچانا کوئی بڑی بات نہیں. اج 26 چک یہ جناب 26 BC بہاولپور دے غیرت مند مسلمان عزم بالجزم کر کے دسو انشاءاللہ اسلام دے دفاع واسطے, قرآن دے دفاع واسطے, کملی والے دے نظام دے دفاع واسطے غیرت مند بن کے, باضمیر بن کے انشاءاللہ اپنی آواز نو اٹھاواں گے, میدان عمل دے اندر آواں گے, جانا بھی قربان کرنیاں پیاں کر دیاں گے, پر بے غیرتی والا قانون چلن دیاں گے نہیں, چلن دیاں گے انشاءاللہ. جیڑا قانون اسلام دے خلاف آئے گا, فطرت دے نظام دے خلاف آئے گا, او دے نال ٹکرا جاواں گے انشاءاللہ. تہاڈی انشاءاللہ تو پتہ لگنا ہے ٹکرا جاواں گے, ایسے قانون نو چلن نہیں دیاں گے. اس واسطے آؤ میرے رب دا پاکیزہ نظام, میں قربان جاواں جوڑیاں جوڑ دیتیاں, اور اس مالک نے حق بھی دس دیتے. فرمایا ہن پیدا کر دیتا گیا, تو دنیا دے اندر آئے ہیں, ہن تیرے اتے حق نے. اللہ جی حق کیویں دے؟ فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. فرمایا حضرت انسان تیرے اتے دو حق نہیں, دو. پہلا حق او دا ہے جنہیں تینوں پیدا کیتا ہے, دوجا حق اونا دا ہے جنہ دے ذریعے پیدا کیتا ہے. سبحان اللہ, گل سمجھ دیو پہ ترتیب دیکھو. پہلا حق او دا جنہیں پیدا کیتا ہے, دوجا حق اونا دا جنہ دے ذریعے پیدا کیتا ہے. ماں باپ نو ایویں نہ سمجھی, والدین تیری زندگی دے اندر رب اپنے حق تو بعد پہلو ماپیاں دا حق دستا ہی پیا. پہلا حق
حق اودا ہے جنہیں پیدا کیتا، دوجا حق انہاں دا ہے جنہاں دے ذریعے پیدا کیتا۔ ویکھ اللہ اپنے حق دے نال ماپیاں دا حق بیان کر رہا ہے، اس واسطے ماں کے ماپیاں دا مقام سمجھو نا۔ اللہ دا حق کی ہے، اللہ تعبدو الا ایہ، میرے تو علاوہ کسی دی عبادت نہ کری، میرے تو علاوہ کسی نو معبود نہ منی۔ جنیاں عبادتاں نے میرے جوگیاں ہی رکھی، جنیاں عبادتاں نے میرے تو علاوہ کسی نو نہ بانٹدا پھری۔ سجدہ عبادت، رکوع عبادت، تعظیمی جھکنا عبادت، قیام کر کے کھلونا عبادت، دعا عبادت، ندا عبادت، پکارنا مشکلہ ویلے عبادت، مدد واسطے پکارنا عبادت، انبیاء نے دسیا نا نفع تے نقصان دا مالک سمجھنا عبادت، عزت تے ذلت دا مالک سمجھنا عبادت، روزیاں دین والا سمجھنا عبادت، اولاداں ونڈن والا سمجھنا عبادت، رنج غم جناب دور کرنے والا مننا عبادت، حضرات خزانیاں دا مالک سمجھنا عبادت، نظر عبادت، نیاز عبادت۔ ہن گج کے بولو ہر قسم دی عبادت دے لائق کلا، گج کے کلا، سارے نہیں بولے کلا اللہ۔ نعرہ تکبیر، نعرہ میں اپی مار لنگا ڈاکٹر صاحب جزاک اللہ، کلا اللہ نعرے واج دینے پہ کلا، سارے بولو کلا، بارشاں برسان والا کلا، ہواواں چلان والا کلا، عزت ذلت دا مالک کلا، اور روزیاں دین والا کلا، انبیاء نو دین والا کلا، نبیاں کولو پتر کھون والا کلا، نبی جدے در تے رو رہے نے کلا، ولی جدے در تے سوالی کلا۔ وہ کہندا میرے حق وچ ڈنڈی نہ ماری، میرا حق کی ہے اللہ تعبدو الا ایہ، کتے اپنا حق منگدا ہی پیا۔ فرمایا ذرا غور کرے آجے حق منگن تو پہلو اپنے احسان گنوا دیتے، اپنے بڑے بڑے فضل گنوا، ذرا ویکھتے سی اللہ الذی جعل لکم الارض قرارا والسماء بناء، ذرا گنی جا، ذرا ویکھی جا، اپنے اندر بھی چاٹیاں مار، وفی انفسکم افلا تبصرون، اندر دیاں مشینریاں ویکھ، دل دا نظام ویکھ، پھیپھڑیاں دی نقل و حرکت ویکھ، شریانہ ویکھ، خون تے پانی چلدا ویکھ، پیٹ دا نظامی نظام ویکھ، جگر ویکھ، میدا ویکھ، گردے ویکھ، اکھاں تے نک تے کن تے متھا تے ہاتھ تے پیر تے منہ ویکھ، زبان دے جناب کمال ویکھ، کنا دے ٹینے ویکھ، ویندا جا وفی انفسکم افلا تبصرون، اپنے من میں ڈوب کر پا جا سراغ زندگی، تو اگر میرا نہیں بنتا نہ بن، اپنا تو بن، اپنے اندر ہی چاتی مار لے، اپنے رب دی معرفت دا خزانہ پا لویں گا۔ جے اندر نہیں کچھ لبدا اکھاں کھول، اے زمین تک آسمان تک، پہاڑ سورج چند ستارے ہواواں فضاواں، بارشاں زمین چوں نکل والیاں انگوریاں، میوے باغات پھل فروٹ سبزیاں ترکاریاں، میں قربان جاواں۔ فرمایا ذرا گندا جا بڑے بڑے انعام، جعل لکم الارض قرارا والسماء بناء وصورکم فاحسن صورکم ورزقکم من الطیبات ذالکم اللہ ربکم، ذالک اے او اللہ، ذالکم اللہ ربکم فتبارک اللہ رب العالمین۔ یہی تیرا رب اللہ، میں قربان جاواں، اینا کچھ کرن تو بعد کہندا ہے ہن بندیا اگامی دھیان رکھی، لا الہ الا ہو، لا الہ الا ہو، فادعوہ، میں اینا کچھ تینوں دیتا ہے، ایک شے تو مینوں دے دے، جدو تیری جند تے اوکھا ویلا بن جائے، حاجتاں پہ جان، مشکلاں آ جان، بیماریاں آ جان، یا سکھ ہوئے یا تکھ ہوئے
یا بھوک ہوئے یا آسانی فراوانی ہوئے کوئی بھی حال ہوئے جدوں پکارنا ہے فادعوہ جدوں پکارنا بس اتنا کچھ تو مینوں دے دے ویکھ میں تینوں کی کچھ دیتا ایک شے تو مینوں دے دے میرے تو علاوہ مشکلاں وچ کسے نوں نہ پکاری حاجتاں ویلے کسے نوں نہ پکاری فادعوہ اتنا تے میرے واسطے کر دے ویکھ میں تیرا رب ہاں ویکھ میں تینوں پیدا کیتا ویکھ میں تینوں جناب روزیاں دے رہا ویکھ میں تیرے واسطے ہر چیز نو مسخر کر دیتا اینا کو تو کر دے فادعوہ اوے مولویا فادعوہ اوے پیرا فادعوہ اوے چودھری نمبردارا فادعوہ اوے پلوانا رستم زمانہ فادعوہ اوے راجپوتا جٹا زمیندارا فادعوہ ارے سید صاحب فادعوہ اوے موچیا نایا توبیا تیلیا ترخانا اوے چیمیا تے چٹھیا تے ڈوگرا تے گجرا اوے چوہانا تے انصاریا تے رحمانیا فادعوہ فادعوہ جے کوئی رہ گیا تے مادر چانا فادعوہ فادعوہ جدوں بھی پکارنے فادعوہ مخلصین لہ الدین الحمدللہ رب العالمین میں کیوں نہ قربان تکبیر حاجت روا مشکل کشا حاجت روا مشکل کشا اے خدا اے سجدہ کلا ہن ٹائم تھوڑا ہی اپنے کول بڑی دل لگا کے محبت دے نال محبت دا ترجمہ بھی تے سن دے جانا اونوں پکارنا ہے جدے در تے انبیاء روندے نے پے اونوں پکارنا ہے جدے در تے آدم روندا سی اونوں پکارنا ہے جدے سامنے نوح ہاتھ پھیلا کے کھلوتا ہے اونوں پکاری جدے سامنے ابراہیم روندا رہا اونوں پکاری جدے سامنے جناب اسماعیل نے التجاواں کیتیاں جناب ایوب تے یعقوب روئے جناب یوسف روئے جدے سامنے حضرت موسیٰ نے صدامہ لگائیاں جناب عیسیٰ نے پکارا ماریاں آمینہ دے لال بدر دے اندر احد دے اندر جدے سامنے کھلوتے رو رہے نے انہیں چے دعاواں پہ کر دینے ممبر تے مصطفیٰ رو رہے جدے درد سوالی آمینہ دے لال مسلح تے نظر آ رہے او دے در نو چھڑ کے کتے نہ جائیں ایک کوئی تے تیرے کڑو مطالبہ جنہیں تیرے واسطے سب کچھ کیتا ایہی تے شہ منگ دئی او دے در تے آ جاؤ جتھے انبیاء ویکھی کیویں کھلوتے جب آدم پیارا پریشان ہویا تیرے در پہ آیا تیرے آگے رویا تیرے در پہ آیا تیرے آگے رویا تو نے ہی اس کی عرشہ والیا تو نے ہی اس کی ہر مشکل ٹالی سارے نبی تیرے در کے سوالی یا حیو یا قیوم یا حیو اللہ دی تعریف ہے نا میں کہنا یا حیو تساں کہنا ہے یا قیوم سندا جے پیا اور سامنے تکدا جے پیا انج تسی مینوں نہیں ویندے جویں او رب سانو اس ویلے ویندا ہے پیا ہر ویلے ویندا ہے جویں او سندا جے پیا اونوں راضی کرن واسطے اودیاں تعریفاں کرو میں سنا رہی ہوں تسی سن کے خوش ہو رہے ہو او ویکھ کے کڈا راضی ہوندا ہوئے گا یا حیو یا قیوم اور یونس کو مچھلی سے تو نے نکالا یونس کو مچھلی سے تو نے نکالا ایوب کو بھی تو نے سنبھالا یوسف کی بھی تو نے یوسف کی بھی تو نے ہر مشکل ٹالی یہ سارے نبی تیرے در کے سوالی یا حیو یا قیوم میں کیوں نہ قربان جاواں اس رب دیاں تعریفاں اس رب دیاں شاناں رب اپنا تعارف آپ کروا رہے ہیں اور کتے اعلان کیتا ہے اللہ الذی خلقکم سبحان اللہ میں بڑی دور جانا مینوں چاہیے اور ایک باری اچھی کہہ چھڈو
اللہ الذی خلقکم ثم رزقکم ثم یمیتکم ثم یحییکم هل من شرکائکم من یفعل من ذلکم من شیء سبحانہ وتعالی سبحانہ وتعالی اما یشرکون۔ اور رب اعلان کر رہے ہیں پیدا کرن والا میں، روزیاں دین والا میں، پھر مار دیاں گا، پھر کل قیامت نو دوبارہ اپنے سامنے کھڑا کراں گا۔ کون ہے؟ حل من شرکائکم، کسی ایک دا نام تے لے، من یفعل من ذالکم من شیء، جن نے زمین دا ذرہ بنایا ہوئے، کو گیٹ تھا زمین دی پیدا کیتی ہوئے، کسی کو چپا آسمان دا بدلی دا ٹکڑا بنایا ہوئے، کسی ایک دا نام تے لینا حل من شرکائکم من یفعل من ذالکم من شیء من شیء، اور کسی کوئی بوٹا اگایا ہوئے اور بوٹے دا پتا اگایا ہوئے، کسی پھل یا پھول اگایا ہوئے، ارے کسی نے جناب زمین تے کوئی بندہ بنایا ہوئے، کوئی بی بی بنائی ہوئے، کوئی بچہ بنایا ہوئے، کوئی پرندہ پیدا کیتا ہوئے، اور کسی جناب کوئی مکھی بنائی او دا ہی نام لو، کسی مچھر بنایا او دا ہی نام لو۔ کھجور کھاندے نا، کھجور یہ وچوں نکل دی ایک گٹک، اس گٹک دے اندر ایک باریک جہا دھاگا ہے، باریک جہا، بعد نے کیا چھلی باریک جہا پردہ ہے، اینو قرآن نے کیا کتمیر، فرمایا کسی کھجور دی گٹک دی باریک جی چھلی بنائی ہے او دا ہی نام لے کے دس دے ہو۔ میں رب چیلنج پیا کرنا، جاؤ دنیا پھر لو، لب لب کے تھک جاؤ گے، ہار جاؤ گے، میرا شریک لبن لئی، میرا پائی وال لبن لئی، میرا جناب مددگار لبن لئی، میرا پارٹنر لبن لئی، میرا سپورٹر لبن لئی، دنیا لبن نکلے، لب لب کے پھر کے تھک جائے گی، ہار جائے گی، ہار کے جس نتیجے تے پہنچے گی وہ نتیجہ اللہ نے آپ ہی دس دیتا ہے۔ فرمایا جدو تھک جان گے نا میرا شریک لب لب کے، پھر زبان تے کی آئے گا سبحانہ وتعالی۔ سبحان اللہ پڑھ دیو نا پہ ایک باری پڑھو سبحانہ، اللہ اپنی تعریف آپ پہ کر دینے، سبحانہ پڑھو پڑھو، انج نہ کرو ہن ایویں نہ گل ایویں 10-15 منٹاں دی رہ گئی جے، سبحانہ گل مکا دیاں چھتی، بلکہ اس تو بھی پہلو کوشش کرنا مکا دیاں، توجہ ہے نا ماشاءاللہ، سبحانہ۔ جب اللہ اپنے منہ اپنی تعریف دا پسندیدہ کلمہ کہہ رہے ہیں، تسی کہو گے تواڈے تے راضی کتنا ہوئے گا؟ سبحانہ۔ تینج کرو ہاں ایک باری میں کہہ لوں، ایک باری تسی کہہ لو، لگ جے پتا بہتا مزہ لے کے کون کہہ رہے ہیں سبحانہ۔ واری واری حضرت چیمہ صاحب جب مولانا سمسام دے کولوں سنانا، بابا جی سمسام پتہ کیویں کہندے نے، سبحان تیریاں قدرتاں ہر کم میں اندر ندرتاں، کون تھی بنائے فلک تو جن انس سارے ملک تو، تیرے اگے سکدا کون کو سبحانہ۔ ڈنڈی نہ مارو، واری واری ایک باری مینوں کہن دیو، پھر تساں کہنا ہے سبحانہ۔ سبحان شانہ تیریاں کتے کاٹھے سیو نے بیریاں، خربوزیاں دیاں ٹیریاں، گنے تے نال گنڈیریاں، ادوان کدرے لال سو سبحانہ سبحانہ، کتے مجھاں گاواں کر دیاں، دودھاں دے پانڈے پر دیاں، وچ بارہ ہرنیاں چر دیاں، کئی جم دیاں کئی مر دیاں، اور ڈنگر ہزاراں کو بکو سبحانہ۔ کتے کنک چھولے کھان نو، ریشم کپاہ ہنڈان نو، انگور من پر چان نو، کتے امب نالے جام نو، اور رنگ ہزاراں سو بسو سبحانہ سبحانہ۔ میں کیوں نہ قربان جاواں، حضرات ہر مخلوق دی حیثیت و اہمیت اپنی جگہ تے، پر سب تھی بہتر آدمی، پر سب تھی بہتر آدمی، ہر چیز کر دیے خادمی، کسے کو لوے کسے جو لوے، کسے بچیاں تو کھو کے چو لوے، ادھی اگے سکتا ہے کون کو سبحانہ
حضرت انسان اپنے وجود دی ساخت تے غور کر. رب کائنات نے تیرے وجود دی بناوٹ ایسی بنائی کہ جدوں تینوں روزی روٹی اپنے پیٹ وچ پہنچانی پوے گی اپنا سر روٹی تک لے کے نہیں جانا پوے گا. اللہ نے ہاتھ پیر دیتے. حضرات ویکھو نا ڈنگر اپنا چارہ کھان گے اپنی روزی اگے سر چکا کے. بکری جناب بکری کہاں کھائے گی اپنی روزی اگے سر چکا کے. بہاولپور چھپی چک دے روشن ضمیرو مجھ گاں پٹھے کھائے گی روزی اگے سر چکا کے. درندے گوشت پوست کھان گے اپنی روزی اگے سر چکا کے. اور مرغیاں پرندے دانا دن کا کھان گے اپنی روزی اگے سر چکا کے. پر حضرت انسان دی واری آئی فرمایا بندیا اپنے سر نو اپنے منہ نو روٹی تک لے کے نہ جا اپنے منہ نو پانی تک لے کے نہ جا. اساں تینوں ہاتھ عطا کیتے انہاں ہتھاں نال لقمہ اپنے منہ تک لے کے آ. انہاں ہتھاں نال برتن پکڑ کے پانی اپنے منہ تک لے کے آ کیونکہ تو اشرف المخلوقات ہے. اس واسطے تیرا سر روٹی اگے نہ چکے تیرا سر پانی اگے نہ چکے. تو اشرف المخلوقات ہے اس واسطے تیرا سر کسی انسان اگے نہ چکے تیرا سر حیوان اگے نہ چکے قبر اگے نہ چکے حجر اگے نہ چکے شجر اگے نہ چکے. اور تو اشرف المخلوقات ہے ہی ہے کہ تیرا سر جدوں بھی چکے کلے رب ذوالجلال دے در تے چکے. تاں تو اشرف المخلوقات جے تمہیں ہر شے اگے چکدا رہیا تیرے وچ تے ڈنگراں وچ فرق کی رہے گا. اس رب نے اپنا حق دسے اللہ تعبدو الا ایا تے اگے کی فرمایا وبالوالدین احسانا. اپنے رب دے حق وچ ڈنڈی نہ ماری ماپیاں دے حق وچ ڈنڈی نہ ماری. جی اے دوویں حقوق صحیح معنی اندر ادا کر کے آئیں گا نا میں بڑے سونے بدلے دیاں گا کہ جی دوواں حقاں چ ڈنڈی ماری میرے حق وچ یا ماپیاں دے حق وچ ڈنڈی ماری نا انشکر لی ولی والدیک الی المصیر میرا شکر گزار بن کے رہی تے ماپیاں دا تابع فرمان بن کے رہی. اگر اے دوویں حقوق صحیح طریقے نال ادا نہ کر کے آیا الی المصیر آنا تے میرے کول ہی ہونا. کیوں جی یہی ترجمہ بندا ہے کہ الی المصیر آنا تے میرے کول ہی ہونا. تیرا معنی ہے بھی اگر دوویں حق صحیح طرح ادا کر کے آیا آنا تے پھر بھی میرے کول ہی ہونا. میں مول پا کے وکھا دیاں گا. میں بڑا قدردان ہاں میں بڑا بندیاں دے شکر دا مول پانا. اللہ اپنی رحمت نال دوویں حق صحیح معنی اندر ادا کرن دی توفیق عطا فرمائے. جان میں بھی دو اور ایمان میں بھی دو. جان میں ایک ماں ہے ایک باپ ہے اور ایمان میں ایک الہ ہے ایک رہنما ہے. الہ کو پوجنا ہے رہنما سے پوچھنا ہے. الہ کو پوجئے رہنما سے پوچھئے پھر کسی تیسرے دی لوڑ رہنی نہیں کہ رہنما رب کائنات نے عطا کیتا. پتہ کون ہے رہنما جدوں آئے کہ کس حیثیت دے نال ہے فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما. کون رہنما حضرات کس حیثیت نال آئے قرآن کریم دی آیت سنیجے نا اور ٹھنڈ پہ جے جدو ترجمہ سمجھ آئے گا. ترجمہ اس آیت کریمہ دا کی بند ہے جی ختم نبوت دا سالار آیا. سنا دیاں گل مکا دیاں کو ہاں دینے کو نہ دینے سنا دیں جدہ دل کردہ سنن نو ٹھنڈ پہ جے ایک باری میرا بھی جناب آن دا منو بھی سکون ہو جائے محبت نہ پڑھو خواہ سبحان اللہ. ختم نبوت دا سالار آیا نبوت دے بوہے نو ہے مار آیا نبوت دے بوہے نو ہے مار آیا. نواں ہن نبی جگ تے آ کوئی نہیں سکدا نواں ہن نبی جگ تے آ کوئی نہیں سکدا. محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا. جہاناں دی رحمت
बात कहा कोई नहीं सकता। मैं क्यों ना कुर्बान जावा, ये जे साडा सोना रहनुमा एक बारी ठंड पा दियो सल्लल्लाहु अलैहि वआलिहि वसल्लम। आए कैसा दिल लेके आए, उम्मतियां खैर खाइयां हमदर्दियां कैसियां मोहब्बतां लेके आए। फरमाया लक़द जाअकुम रसूलुम मिन अनफुसिकुम अज़ीज़ुन अलैहि मा अनित्तुम हरीसुन अलैकुम बिल मोमिनीन रऊफ़ुर रहीम। फरमाया इस जड़ा महबूबा है एदा दिल उम्मतियां मोहब्बतां अंदर धड़कदा जे, एदे दिल दे अंदर मैं उम्मतियां ऐसियां मोहब्बतां पा दित्तियां ने। अज़ीज़ुन अलैहि मा अनित्तुम, उम्मत वास्ते ऐसा नरम दिल है, उम्मत दा कोई दुख मुस्तफा अलैहि सलाम कोलों वेखिया नहीं जांदा। उम्मत दी कोई तकलीफ मेरे हबीब कोलों बर्दाश्त नहीं हुंदी। ऐसा मोहब्बतां वाला दिल उम्मत वास्ते मेरा महबूब लेके आए। बिल मोमिनीन रऊफ़ुर रहीम। जदों रऊफ़ुर रहीम दा तर्जमा मेरे दादा जान हजरत शेखुल कुरान रहमतुल्लाह अलैह ने करना। रऊफ़ ते रहीम नबी मोहब्बत दियां लड़ियां परो देनियां। जे दिल लगाओ इंशाअल्लाह चमक जान सीने, दिल तरो ताज़ा हो जान। मोहब्बत दे नाल सुनना है ओ मुहम्मदुम व मुहम्मदुन सल्लल्लाहु अलैहि वसल्लम व हामिदुन व मुहम्मदुन व माजिदुन व मुमज्जदुन व मुर्शिदु व अरशदु व अमजदु व अहमदु सल्लल्लाहु अलैहि वसल्लम। फिर सुनो व हामिदुन व मुहम्मदुन व माजिदुन व मुमज्जदुन व मुर्शिदु व अरशदु व अमजदु व अहमदु व अफसाहु बेमुकालिही। जो बोल कमली वाला बोलदा है, एडा उच्चा बोल ते बोल ही कोई नहीं सकदा, एडा सुच्चा ते सोना बोल बोल ही कोई नहीं सकदा। ओ वा अफसाहु बेमुकालिही। डॉक्टर मुनीर साहब तवज्जो। ओ वा अफसाहु बेमुकालिही ओ वा अकमलु बेनवालिही ओ वा आज़मु बिजलालिही ओ वा अफकदु बेमिसालिही ओ वा अफकदु बेमिसालिही। वो कसीम भी वो जसीम भी वो नसीम भी वो वसीम भी वो कसीम भी वो जसीम भी वो नसीम भी वो वसीम भी वो खलील भी वो कलीम भी वो रऊफ भी वो रहीम भी वो कसीम भी वो जसीम भी। हुण लगदा मेरे नाल कोई नहीं जे रहे नाल ही माशाअल्लाह। वो कसीम भी वो जसीम भी वो नसीम भी वो वसीम भी वो खलील भी वो कलीम भी वो रऊफ भी वो रहीम भी वो बशीर भी वो नज़ीर भी वो बशीर भी वो नज़ीर भी वो आप अपनी नज़ीर भी वो ज़मीन पे शाह अमीर भी वो फलक पे अर्श मसीर भी। उन्हें खुद बुला के खुदा मिला, उन्हें खुद बुला के खुदा मिला, उन्हें खुद बुला के खुदा मिला। उन्हें मर्तबा ये बड़ा मिला, उन्हें क्या दिया उन्हें क्या मिला, जो दिया दिया जो मिला मिला। सल्लू अलैहि व आलिही। रात रात दिल लगाना, मेरा पैगाम मोहब्बत मुकम्मल हो गया जे। ऐसा रऊफ पैगंबर, ऐसा रहीम पैगंबर, ऐसी अजमत इज्जत शाना वाला पैगंबर ते सोना पता जे ना कि डाकू है। मौला शमशाम दी जुबानी गल सुना दे। रात मेरा पैगाम मुकम्मल हो रहा है। मैं सदके सोना मुखड़ा जग वेखने दा भुखड़ा, वेखा ते कट जाए दुखड़ा, होवे हरा दिल सुकड़ा। ठर जाने अखियां मेरियां जो सुपनियां ने घेरियां। कोई चेहरे नू तलवार कहे, तलवार दी कोई तार कहे, कोई बिजली दा लश्कार कहे, कोई चन्न दा चमकार कहे। मैं चन्न कहाँ इंसाफ नहीं, चन्न दा ते चेहरा ही साफ नहीं। चन्न आप भुखा
दीद दा पज ला के आउंदा ईद दा इत्थे चन्न नूं पुछदा कौन है सूरज दी नीवीं तौण इत्थे यूसुफा दी वाह नहीं बड़ा सोहना ना नबी यूसुफ अल्लाह ने दसिया कुरान ने दसिया पर इत्थे यूसुफा दी वाह नहीं कोई उच्ची लैंदा सा नहीं जा पुछ लिया बशी बिलाल नूं जिस डिठा ही सोहणे लाल नूं पिया मारा ते मारा खावदा पर बुआ नहीं छड़ के जावदा एक बार जिसने तकिया ओ फिर नहीं उठ सकिया जुल्फां पपाइयां रब ने डिठियां डठाइयां सब ने तकदीरों जद कोई आ गया जुल्फां ने कुंडल पा लिया चौड़ी पेशानी सजदी एक लाट दूरों बजदी कोई दीवा रोशन मनदा कोई टुकड़ा आके चन्न दा अखियां सुरख ते कालियां लख लख हयावां वालियां दो लाल टैना बालियां या बिजलियां चमकालियां सदके नूरानी दंद ने सदके नूरानी दंद ने मोती डब्बी विच बंद ने अंदर ही अंदर दमकदे पे कलियां वांगू चमकदे थोड़ा तबस्सुम आ गया वेड़े नू चानन ला गया विच मुस्कुराहट खुल्क सी जिस मोलिया सब मुल्क सी सोना जदों सी बोलदा इंज लगदा मोती रोलदा आका थी खुशबू आमदी मदनी थी खुशबू आमदी रूहां नू खुश कर जामदी पावे ना इतर लगाम दे पावे ना इतर लगाम दे खुशबू दे हुल्ले आमदे मैं कुर्बान जावा कायनात के अंदर एडा सोना कोई नहीं ते एडा सियाना भी फड़ी आ रहे मेरी सरकार दी उम्र सी 35 साल आखिरी गल सुनिया जे 35 साल दा कड़ियल जवान रब दा हबीब सोना मुस्तफा सल्लल्लाहु अलैहि वसल्लम अजे ऐलान नबूवत नहीं होया ऐलान नबूवत करना इस तो 5 साल बाद बारिशां पैणियां ना मक्के शहर तो सारा पानी आके खलो जाना बैतुल्ला दे सेन विच वो जिथे तवाफ हुंदा है ना अल्लाह तुहानू सारियां नू लै अल्लाह बार बार हाज़रियां नसीब फरमाए सानू भी अल्लाह लै गया अल्लाह फिर बार बार हाज़रियां नसीब फरमाए सारे शहर मक्के दी सब तो नीवी जगह वो मताफ है जिथे काबतुल्ला सब तो नीवी जगह बारिशां दा पानी आके खलो जाना किन्ना किन्ना दिन अजे मेरी सरकार ने नबूवत दा ऐलान 5 साल पहले पानी किन्ने किन्ने दिन खलोता रहना काबतुल्ला दियां दीवारां नू तरेड़ा पै गईयां पानी खलोता रहने नाल करीब इमारत गिर जाए आहले मक्का कहने लगे नू गिरा के नवीं सिरे तामीर कीता जाए लग पे तामीर करन बुनियादां नीआं बाहर आईयां ना जिस वेले ते मुकाम आया हजरे असवद रखने का अल्लाह सब नू ज़ियारतां ते बोसे नसीब फरमाए कल क़यामत नू हजरे असवद भी गवाहियां देवेगा अल्लाह उन्हें भी मैनू चुमिया इनू भी आउण दे इन्हें भी मैनू चुमिया इनू भी आउण दे हजरे असवद रखने का मुकाम आया कबाइल दे सरदार ते चौधरी लड़ पे करीब इन्हां दी जंग छिड़ जाए निकी निकी गल तो कभी पानी पीने पिलाने पे झगड़ा कभी घोड़ा आगे दौड़ाने पे निकी निकी गल तो लड़न वाले हाय एक चौधरी अगे होया लो जी तुसी पीछा हो जाओ पत्थर मैं रखना है हजरे असवद पता जी ना कई चौधरी बनिया गलियां ते आके नवियां तख्तियां लाउण वाले पुराने मंसूबियां ते नवे इफ्तिताह करने वाले कहने लगा परा हो जाओ भाई वो दूजे कह लगे क्यों जनाब हक तो साडा बनते कहंदा असीं मुतवल्ली हां दूजा कहंदा असीं गवांढी हां तीजा कहंदा असीं जनाब ये जनाब बैतुल्ला दे खादिम हक साडा बनता कोई नहीं राजी कि मेरे तो इलावा कोई दूसरा हजरे असवद रखे करीब इन्हां दी जंग छिड़ जाए एक बंदा सियाना खलो गया बजुर्गों वांगू कहने लगा यार लड़ना पे आ जे एक मशवरा देना जे अमल करोगे तो मसला कहने लगे जी मशवरा की है कहने लगे असीं बैठे हैं सारे बैतुल्ला दे सेन विच ते इंतज़ार करो बाद रिवायत के मुताबिक है कि अगली सुबह का फैसला है
کہنے لگے جڑا سب تو پہلو بیت اللہ دے سین وچ آئے گا انج سمجھو وہ آپ نہیں آیا گھر والے نے بلایا ہے وہ جیڑا بھی ہوئے وہ دے کولوں فیصلہ کروا لیو کہنے لگے گل تے ٹھیک ہے سارے بیٹھے نے انتظار دیاں نظراں لگیاں نے سین دے باہر دے دروازے ول ادھروں انہاں دیاں نظراں لگ گئیاں تے عرش تو کملی والے دیاں ڈیوٹیاں لگ گئیاں اللہ نے دل وچ گل پائی میری سرکار اٹھے چلے سین حرم ول قدم مبارک سین تو اندر رکھیا نا بیت اللہ دے باہر دے دروازے تو اہل مکہ دیاں نگاہاں پئیاں کہنے لگے لو مسئلہ حل ہو گیا حاضل امین و رضی نہ ہو یہ تے امین آ گیا ہے یہ تے صادق آ گیا ہے یہ ڈنڈی نہیں مارے گا پورا ناپ تول کے میرٹ پہ فیصلہ کرے گا لو جی راضی یہ جو بھی فیصلہ کرے رضی نہ ہو قریب آئے میری سرکار فرمایا چودھریو خیر تے ہے کیویں سارے انتظار دیاں نظروں نال تک دیو پہ کہنے لگے ہے محمد صلی اللہ علیہ وسلم اے معاملہ بنے ہیں حجر اسود رکھن تو تنازع بنے ہیں کہ فیصلہ کیتا ہے جڑا بندہ باہروں سب تو پہلوں آئے گا وہی فیصلہ کرے گا جدوں ساری گل سنائی نا میری سرکار فرماندے نے بس یہ تے گل ہی کوئی نہیں کہنے لگے اسی لڑن مرن لگے ہیں تے تو کہنا گل ہی کوئی نہیں فرمایا انہیں مسئلہ حل ہو جائے گا ایک چادر بچھاؤ چادر بچھا دیتی گئی فرمایا حجر اسود اٹھا کے چادر تے رکھ دیو پتھر چادر تے رکھ دیتا گیا فرمایا سارے چودھری تے سردار جڑا جڑا اپنے آپ نو حقدار سمجھ دیں پتھر نصب کرم دا سارے اگے آ جائیں سارے قبائل دے نمائندے تے سردار تے چودھری اگے آگے فرمایا اے چادر نو کناریاں تو پکڑ لو سارے چودھریاں چادر کناریاں تو پکڑ لی فرمایا اٹھاؤ نا پتھر زمین تو بلند ہوندا جا رہے ہیں حجر اسود زمین تو بلند ہوندا جا رہے ہیں میں قربان جاواں گل تے سنان لگا سا ایڈا سیاںا چشمے فلک نے ویکھی آئی کوئی نہیں نہ کائنات تے ایڈا سونا کوئی نہ ایڈا سیاںا کوئی میری سرکار نے جدوں ویکھیا پتھر اپنی مقررہ جگہ دے برابر پہنچ گیا ہے کائنات دا سب تو سیاںا سب تو بڑا دانا سب تو بڑا زیرت تے ذی شعور میرا سونا پیغمبر جتھے عقلاں دی انتہا ہے جتھے جناب سوچاں فکراں سمجھاں دی انتہا ہے میری سرکار فرمان لگے او چودھریو تے سردارو ہن تہاڈے ہاتھ تے ویلے نہیں جے آکھو تے پتھر میں ہی رکھ دیاں جے آکھو تے پتھر میں ہی رکھ دیاں سارے ویندے نے پے میرے پاک پیغمبر نے حجر اسود اٹھایا ایدی جگہ تے نصب کر دیتا چودھریاں نیویاں پا لیاں زبانیں ہلن کہندے نے پے لو دے کولوں کرا لو فیصلہ فضا بھی مسکرا رہی ہے جو فلسفیوں سے حل نہ ہوا اور اقداوروں سے کھل نہ سکا وہ رازق کملی والے نے سمجھا دیا چند اشاروں میں نیویاں پا کے کلوتے نے زبانیں ہلن کہندے نے لو دے کولوں کرا لو فیصلہ لو اینو اپنا جج بنا لو پتہ کی کہہ رہے ہون گے زبانیں ہلن محمد کو سمجھے تھے ہم بھولے بھالے محمد کو سمجھے تھے ہم بھولے بھالے مگر یہ تو نکلے جہاں سے نرالے نہ ایڈا سیاںا کائنات نے ویکھیا نہ ایڈا سونا دنیا نے ویکھیا لوگوں گل مک گئی جے ختم نبوت دا تاج پہن کے آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام آئے رب کائنات نے فرمایا سونیا کائنات دی سب تو بڑی عزت ختم نبوت دی پاگ میں تیرے سر تے رکھ دیتی دنیا دا سب تو بڑا مقام مقام ختم نبوت او بھی تیرا آخرت دا سب تو بڑا مقام مقام محمود او بھی تیرا دنیا دی سب تو بڑی عزت بھی تیری آخرت دی سب تو بڑی عزت بھی تیری حضرات جدوں میں گل کرنا نا مینوں بھرا بھی یاد آ جڑے آندے نے اوے انہاں دے جلسے تے نہ جائے نبی پاک نوں وڈے بھرا ورگا سمجھدے نے وڈا بھرا اللہ دی قسم ماں باپ رشتے ناتے یاریاں تعلق خاندان قوماں قبیلے دولت مال دنیا کائنات دے خزانے سارے جمع کر کے آمینہ دے لال دے قدماں نوں چومن والی خاک تو قربان کر دتے جان پھر بھی مصطفیٰ دی محبت دا حق ادا ہو سکدا اللہ دی قسم و محبوب و پیر و برشد منے ہیں جنہوں دنیا دا بھی سب تو بڑا مقام مل گیا آخرت دا سب تو بڑا مقام بھی او دا انتظار کر رہے ہیں اے میرے محبوب او مقام بھی اسی توانوں عطا کر دیاں گے کملی والے دی سب تو بڑی عزت والی پاگ نو نا ایک چوڑ نے ایک جھوٹ
ایک نامراد بےایمان، ایک گندے پلید لانتی جہنمی کتے تے خنزیر اور مرزے قادیانی نے مصطفیٰ کریم علیہ السلام دی عزت والی پگ نو کھونا چاہ. مینوں کئی آندے نے تو مرزے نو گالا نہ کڈیا کر، مرزے نو گالا نہ کڈیا کرو. آ گالا تے نہیں نا، یعنی ایڈے سخت الفاظ استعمال نہ کریا کرو. محبت پیار دے نال دعوت دیا کرو تاکہ قادیانی ساڈی دعوت سنن، ساڈے قریب آن. جنہیں قرآن دے دلائل نہیں مننا، جنہیں مصطفیٰ علیہ السلام دیاں سچیاں حدیثاں نو نہیں مننا، جنہیں اسلام دے مقابلے تے الگ دین بنانا ہے، قرآن دے مقابلے تے اپنی کتاب تذکرہ نو کہنا ہے یہ وہ قرآن ہے جو اللہ نے میرے اوپر قادیان میں نازل کیا. اللہ دی قسم خود مرزے نے لکھیا جے. حضرات جنہیں کہنا ہے میں محمد، میں اوہی محمد ہاں جڑا پہلو مدینے چ آیا، دوبارہ اوہی محمد میری صورت چ قادیان چ آیا. جنہیں کیا میں ویکھیا سیدہ فاطمہ دی رام تے نعوذ باللہ لفظ بولے، سیدہ فاطمہ نے اپنی گودی دے اندر مینوں لٹایا، میرے سر دے اندر بال پھیر رہی ہے. فاطمہ کہہ رہی ہے مرزا غلام احمد قادیانی تو میرے واسطے انجی ہے جویں حسن تے حسین نے. حضرات جڑا کہے میرا پتر جڑا مرزا بشیر الدین ہے او علی نالوں بہتر ہے. حضرات جڑا کہے مینوں اللہ نے نبی نوح تے موسیٰ تے عیسیٰ بلکہ 1.25 لاکھ نبیاں نالوں زیادہ اللہ نے مینوں معجزے عطا کر دیتے. حضرات جڑا کہے اللہ نے مینوں کمال الوہیت عطا کر دیتا ہے، جڑا کہے میرے اندر جناب نبوت دا پہلو سایہ میرے اوتے، پھر میں باقاعدہ نبی صاحب وحی پیغمبر میرے اوتے فرشتہ وحی لے کے آوندا ہے. جڑا فرشتہ وحی لے کے آوندا او دا نام ہے ٹیچی ٹیچی. تے جڑی پہلی وحی آئی ہے اللہ نے مینوں کہا آئی لو یو. اللہ دی قسم اگر مرزے دی کتاب چو نام خاما پہلی وحی آئی لو یو جو چور دی سزا وہ میری سزا ہے. دوجی وحی آئی کہندا اللہ نے مینوں کہا آئی مس یو. ایک باری اللہ مینوں کہنے لگے اسماعیل ابنی اور مرزا پتر میری گل سن، اللہ نے مینوں اپنا بیٹا کیا. کہندا ایک دن میں گمان کیتا میں عورت ہاں اللہ مرد ہے، میں گمان کیتا میں عورت ہاں اللہ مرد ہے، اور وہ مرد اس عورت تے غالب آ گیا. پھر سارے دوواں دے ملاپ تو بعد مینوں حمل ہو گیا، اپنے وچوں میں آپ ہی پیدا ہویا، لہذا میں اللہ دا پتر بھی ہاں. ایک باری کہنے لگا میں 2 سال تک حالت مریمیت کے اندر رہا، بی بی مریم بن کے رہا، مینوں عمل ہویا میں اپنے آپ نو آپ ہی پیدا کیتا، لہذا میں عیسیٰ ابن مریم. ایسا بدگماش بد کردار بد گفتار انسان آمنہ دے نال دی عزت تے ختم نبوت تے ڈاکہ مارن دی جسارت کرے. مرکزی جمعیت اہل حدیث عالمی اللہ دی رحمت نال جتے دفاع شاعر اسلام دا علم اٹھا کے کھڑی، اوتھے تاجدار ختم نبوت دی عزت دے تحفظ دا علم اٹھا کے بھی کھڑی ہے. ساتھ دے ہو گئے انشاءاللہ تاجدار ختم نبوت. نعرہ میں لانا ہے تسا ساتھ دینا ہے، لا دینا نعرہ. جنہیں نعرہ لایا نا اگے میرا سنیا انہوں پتہ ہے اور راضی ہو گئے نے اندروں. جنہیں نہیں سنیا اللہ نے ساڈا نعرہ پوری دنیا تے پھیلا دیتا ہے. نعرہ میں لانا تسا ساتھ دینا، ساتھ دیو کہ نہیں ساتھ؟ نعرہ تکبیر، تاجدار ختم نبوت. حاضریاں لگ دیاں جی پئیاں، گواہیاں پہ رہیاں نے تاجدار ختم نبوت. ایک نعرہ لگانا چاہتا ہوں، حاکم کو سنانا چاہتا ہوں، غدار ختم نبوت سے یہ ملک بچانا چاہتا ہوں. ایک نعرہ لگانا چاہتا ہوں، آواز اٹھانا چاہتا ہوں، غدار ختم نبوت سے، غدار ختم نبوت سے یہ ملک بچانا چاہتا ہوں. ایک نعرہ لگانا چاہتا ہوں، آواز اٹھانا چاہتا ہوں، تم سب کو ملانا چاہتا ہوں. ختم نبوت شیر بن کے ہاتھ چک دیو. ختم نبوت مینوں داد دین واسطے نہیں، کملی والے دی ختم نبوت تحفظ دی گواہی واسطے. ختم نبوت یہ ملک مدینے والے کے اسلام کی خاطر پایا تھا، یہ کلمہ نعرہ بن گیا تھا، اسلاف نے خون لٹایا تھا. اب ہم میدان میں نکلے ہیں، باطل کو مٹا کر دم لیں گے. جو ختم نبوت کا منکر ہم اس کو گرا کر دم لیں گے. میدان سجانا چاہتا ہوں، شاہی کو لڑانا چاہتا ہوں، ایک نعرہ لگانا چاہتا ہوں، ختم نبوت زندہ باد
زندہ باد زندہ باد، اور ختم نبوت کے غدار مرد آباد، اور ختم نبوت کے چوکیدار پرند آباد۔ اللہ کملی والدی محبت و وفات زندہ رکھنا، اسے بھی خاتمہ نصیب کرنا۔ پھر میرے اللہ نے موقع دی توبہ کی، پھر صحیح اقول قولی ھذا واستغفر اللہ لی ولکم ولسائر المسلمین، آخر دعوانا الحمدللہ رب العالمین۔ قائد محترم حافظ ذاکر الرحمن صدیقی صاحب۔